اللہ اسی سوچ رہے ہیں ان حالات کے اندر تیرے پاک پیغمبر علیہ السلام تنہا نے، کوئی بڑی جماعت نے، مصطفیٰ علیہ السلام نہ کوئی بڑی تنظیم دا سہارا نے، پیارے پیغمبر علیہ السلام دے ارد گرد فوجیاں دا پیرا نے، اللہ دشمن زیادہ، مخالف زیادہ، خون دے پیاسے زیادہ نظر آ رہے ہیں، تیرے پاک پیغمبر علیہ السلام تنہا نے، ایسا نہ ہوئے کوئی پیارے پیغمبر علیہ السلام نو نقصان پہنچا جائے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے تواڈے سوچن والی گل نہیں، میں کائنات دا رب وعدہ کر رہا ہوں، محبوب ساڈا پیغام سنانا تواڈا کام ہے، اور لوکاں کولوں تواڈی جان دی حفاظت کرنا عرش والے رب دا کام ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی کی صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور محبت دے نال قراء حضرات کولوں قرآن پاک محبت دے نال سماعت فرما رہے ہو، اور قراء حضرات دل کھول کے تانوں اللہ دا قرآن سنا رہے ہیں۔ اللہ دے حضور درد دل لا اے دعا فرمانا کہ رب العالمین انہاں دا سنانا تساں حضرات دا سماعت کرنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس شوق اور محبت دے نال مناظر اسلام حضرت مولانا محمد عبداللہ نثار حفظہ اللہ سرمایہ جماعت اور انہاں دے برخورداراں بیٹیاں بچیاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ انہوں نے اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور ساڑھے اس مل بیٹھن نو اللہ ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر واحد کتاب جس نو قرآن پاک دے نام نال یاد کیتا جاندا ہے، واحد کتاب ایسی ہے، بلکہ میں اگر اس طرح کہا کہ اسی انتہائی خوش بخت اور خوش نصیب ہاں کہ سانو رب العالمین نے امت بنایا تے ساریاں امتاں وچوں اعلیٰ سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں چو اعلیٰ، اور اس مصطفیٰ نو کتاب عطا فرمائی تے ساریاں کتاباں چو اعلیٰ،
امت ساریاں امتاں دی سردار، نبی سارے نبیاں دے سردار، کتاب ساریاں کتاباں دی سردار، جتنا انسان تے رحمان دا فرق ہے اینا ہی انسان تے رحمان دے کلام دا فرق ہے۔ باقی جتنیاں کتاباں تورات، انجیل، زبور، کسی ایک کتاب دے بارے رب العالمین نے یہ نہیں فرمایا کہ میں تورات دی قیامت تک واسطے حفاظت کراں گا، انجیل زبور دی حفاظت کراں گا۔ قرآن ایسی کتاب ہے جدے بارے خود رب العالمین دا اعلان اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ۔ قرآن تے آج تو انو کاریاں نے سنانا انشاءاللہ۔ امیر سٹی ماشاءاللہ حضرت کلیروی صاحب تشریف فرمان ہے، حافظ عبدالشکور صاحب اور صاحبزادہ حافظ محمد عمران عریف حفظہ اللہ، اور ماشاءاللہ اسٹیج پر ہے بلے بلے ماشاءاللہ محسن جماعت عبید الرحمن شیخ محسن حفظہ اللہ۔ اللہ ان تمام بزرگاں دیاں محبتاں شفقتاں اپنی رحمت دے نال قبول فرمائے۔ میں انشاءاللہ بڑے تھوڑے وقت دے اندر کچھ باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ ماشاءاللہ گلدستہ سجے تے دعا فرماؤ اللہ انہوں تا قیام قیامت آباد رکھے، اللہ اس مرکز نو اس ادارے نو رہندی دنیا تک سلامت رکھے۔ قرآن پاک دے الفاظ دے غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا قرآن نازل بھی اساں فرمایا، اور اس قرآن دی قیامت تک واسطے حفاظت دا ذمہ بھی کائنات دے رب نے خود اٹھایا۔ جس طرح اللہ ذوالجلال نے اپنے محبوب پیغمبر علیہ السلام آپ دی حفاظت دا ذمہ اٹھایا، اور قرآن پاک دے اندر اعلان فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، اسا جو تواڈے وال قرآن نازل فرمایا، جو تواڈے وال اپنا کلام نازل فرمایا، یہ ساڈا پیغام لوگاں تک تساں پہنچانا، اور اے میرے محبوب پیغمبر جی یہ ساڈا پیغام لوگاں نو سنانا تہاڈا کم ہے۔ اللہ اسی سوچ رہے ہیں انہاں حالات دے اندر تیرے پاک پیغمبر علیہ السلام تنہا نے، کوئی بڑی جماعت نہیں، مصطفیٰ علیہ السلام نہ کوئی بڑی تنظیم دا سہارا نہیں، پیارے پیغمبر علیہ السلام دے ارد گرد فوجیاں دا پیرا نہیں۔ اللہ دشمن زیادہ، مخالف زیادہ، خون دے پیاسے زیادہ نظر آ رہے ہیں، تیرے پاک پیغمبر علیہ السلام تنہا نے۔ ایسا نہ ہوئے کوئی پیارے پیغمبر علیہ السلام نو نقصان پہنچا جائے۔ اللہ ذوالجلال فرماندے نے یہ تواڈے سوچن والی گل نہیں، میں کائنات دا رب وعدہ کر رہا ہوں، محبوب ساڈا پیغام سنانا تہاڈا کم ہے، اور لوگاں کولوں تہاڈی جان دی حفاظت کرنا عرش والے رب دا کم ہے۔ اللہ حضور جلال نے اسی طرح قرآن پاک دی حفاظت دا ذمہ اٹھایا، کیونکہ کلام بڑا اعلیٰ کلام ہے، اینا اعلیٰ تے اینا اونچا کلام ہے، اور کلام اندازہ کرو ہاں کہ کس ذات پاک دا کلام ہے۔ میں پہلا عرض کیتا نا جویں انسان تے رحمان دا فرق ہے، اینا ہی انسان تے رحمان دے کلام دا بھی فرق ہے، اور ذات
ذات کتنی اعلیٰ ہے. سیدنا حضرت موسیٰ علیہ السلام ایک دفعہ اپنے خالق تے مالک نال گفتگو فرما رہے ہیں. اور گجرا والیو کتنا بڑا منصب تے کتنا بڑا مقام. ایتھے کوئی جناب کسے ایم پی اے نال 2 منٹ بھاوے ٹیلی فون تے گل کر لے, کسے ایم ایل اے نال کسے وزیر نال وہ 2-4 منٹ ٹیلی فون تے گل ہو جائے, وہ دی اڈی نہیں زمین تے لگدی, بھلیا نہیں سماندا. اج جناب فلانے ایم پی اے صاحب نے آپ مینوں ٹیلی فون کیتا, بھاوے ووٹ لین واسطے ہی کیتا. فلانے ایم ایل اے صاحب نے آپ مینوں فون کیتا, فلانے نال میری گل ہوئی, براہ راست گل ہوئی. او دی عظمت تے شان تے کیا بیان ہے کہ جدے نال ڈائریکٹ باتاں عرش والا رب کردا ہے پیا. اللہ ذل جلال نال گفتگو ہو رہی ہے. جناب موسیٰ علیہ السلام بلکہ قرآن ایک مقام تے اعلان فرمایا, اللہ فرماندے نے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ. کئی ایسے اللہ دے پیارے جن رسول تشریف لے آئے, اور جو ایسے جنہ نال اللہ ذل جلال نے آپ براہ راست گفتگو فرمائے, آپ ہم کلام ہوئے. اور کیسے عظیم سیدنا جناب موسیٰ علیہ السلام رب العالمین نال گفتگو فرما رہے ہیں. گل کرتے ہیں نا جناب موسیٰ فرماندے نے رب آرنی انظر الیک, رب آرنی انظر الیک. اللہ جی میں توانوں ویکھنا چاہنا, میں توانوں, تسی ادھر ویکھو تے میں توانوں ویکھنا چاہنا. اللہ جی میں توانوں ویکھنا چاہنا, رب آرنی انظر الیک. اللہ جی میں توانوں ویکھنا چاہنا وا, اور میں تے کہا کرنا وا جناب موسیٰ علیہ السلام رب نال جو محو گفتگو نے, رب العالمین نال جو گلاں باتاں کر دینے پیا. تے جدوں ذات اعلیٰ ہووے, ہستی کوئی بڑی اعلیٰ ہووے, تے انہاں نال گل کردے آ نا بندہ کوشش کردا ذرا کلام نو طوالت دے دتی جائے, گل ذرا لمبی ہو جائے. جناب موسیٰ علیہ السلام گفتگو فرما رہے ہیں. جس طرح مثال دے طور تے ایک موقع تے رب العالمین فرماندے نے, اے میرے پیارے موسیٰ جی رب العالمین کی آرڈر ہے. اللہ فرماندے نے ہاتھ وچ کی جے. سوال بڑا مختصر سوال تے جواب بھی بڑا مختصر ہے. رب العالمین فرماندے نے ما تلک بیمینک یا موسیٰ, اے میرے پیارے موسیٰ ہاتھ وچ کی دے. بڑا سوکھا تے مختصر سوال ہے, یا اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے. لیکن جناب موسیٰ علیہ السلام نے گل ایتھے مکائی نہیں, بلکہ گفتگو نو طوالت دے رہے نے, لمبی کر دینے پیا. اللہ فرماندے نے ما تلک بیمینک یا موسیٰ قال هي عصاي اتوكل عليها واحش بها على غنمي ولي فيها مآرب اخرى. پیارے ہاتھ وچ کی دے, تے فرماندے نے میرے ہاتھ وچ سوٹا ہے. اتوکا علیہا, اللہ میں بکریاں چاردا تھک جاواں, اے دے تے آسرا لے لینا, سہارا بنا لینا وا. واحش بہا علی غنمی, اللہ میں اس سوٹے نال درختاں تو پتے اتار لینا وا. تے اے میرے مالک جی والے یا فیہا معارب اخرى,
تے میں اے دے کولوں ہور بھی کئی کام لینا وا یعنی رب العالمین نال گفتگو تے کلام نو لمبا کر دے جا رہے ہیں اج رب العالمین نال گل بات ہو رہی ہے تے گل کہی چھڈی ہے رب آرنی انظر الی اللہ جی میں تانوں ویکھنا چاہنا وا جواب کی ملدا لن ترانی اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے نہیں ویکھ سکدے میں تے آنا کیوں اس خواہش دا اظہار فرمایا اللہ جی میں تانوں ویکھنا چاہنا جناب موسیٰ علیہ السلام سوچیا ہوئے گا جس میرے رب دا کلام ایڈا سونا ہے او داتا آپ کیڈا سونا ہوئے گا جدی آواز ایڈی پیاری ہے اور میرا رب آپ کنا پیارا ہوئے گا جی میں تو انو ویکھنا چاہنا اللہ فرماندے نے پیارے نہیں ویکھ سکدا اے دنیاوی اکھ رب نو ویکھ سکدی دنیاوی اکھ نال بندہ رب نو نہیں ویکھ سکدا ہاں البتہ جنت وچ ویکھاں گے کہو انشاءاللہ آج گجرالا چھڑن نو جی نہیں کرتا پیا کبو انشاءاللہ ایتھے ایس آنکھ نال نہیں ویکھ سکدے جنت دے اندر انشاءاللہ اللہ دا دیدار کران گے اللہ سانو سارے نو اپنا دیدار نصیب فرما دے اللہ ذو الجلال والاکرام دا جنت دے اندر دیدار کران گے جدو رحمان سارے پردے ہٹا گے تے جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے اور اوتے منظر ہی بڑا پیارا ہونا ہے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ نصیب فرما دے اللہ جی میں ایتھے اکٹھیاں کیتا دے جنت الفردوس وچ اکٹھیاں فرما دے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سردیاں آ گئیاں نے کبو سبحان اللہ پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے گل بڑی پیاری کر دینے داڑی مچ کولوں شکل بے نیاز ہوئے گی جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی پکی گل مچھاں بھی کوئی نہیں ہونی کئی منہ تے ہاتھ پھیرا بلے بلے موجاں لگ گئیاں ایتھے بھی کوئی نہیں اوتھے بھی کوئی نہیں ایتھے خود نہ خود کرنا پے گا ایتھے چہرہ حضور جیسا بنانا پے گا اور اے تے گل یقینی ہے نا انشاءاللہ کہ حوض کوثر تے جانا ہے نبی علیہ السلام دے ہاتھوں جام کوثر پینا ہے انشاءاللہ یہ تے گل کنفرم ہے انشاءاللہ تے ایسا نہ ہوئے کل محبوب دے حوض کوثر تے جائیے تے نبی فرما دینو تیری تے شکل ہی نہیں ساڈے نال رل دی کل حوض کوثر تے جائیے تے حضور علیہ السلام فرمان تیری تے شکل ہی نہیں ساڈے نہ رل دے ایسا نہ ہووے دعا کریا کر اللہ قیامت دے دن ایس رسوائی تو سانو بچا کے رکھے پیارے پیغمبر علیہ السلام دا حدیث پاک دے الفاظ جردن مردن داڑی مچ کولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی اور 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے
32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے کھاندے ون دے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے ایتھے ماشاءاللہ نظر بد دور 3 لاکھ دے لاگے سونا پہنچ گیا 3 لاکھ نو تولا تے اوتھے فرمایا کہ جنت ایسا ہے جدے جگ بھی سونے دے گلاس بھی سونے دے کرسیاں بھی سونے دیاں پلنگ بھی سونے دے تے میں قربان جاواں ملن گے کناں نو آ جڑے قرآن نال محبت کرن والے ملن گے کناں نو جو نبی پاک دی سنت تے نبی پاک نال محبت کرن والے ملن گے کناں نو جڑے قرآن نال پیار کرن والے نے دعا کریا کر اللہ قرآن دا پیار نصیب فرما دے وے کھاندے ون دے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور اے ذات اس ذات دا کلام دے جناب موسیٰ فرما رہے نے جی مالک میں تانوں ویکھنا چاہنا فرمایا نہیں ویکھ سکدے نہیں تے انج کرو اے پہاڑ ول ویکھو تجلا پہاڑ تے پائے پہاڑ ریزہ ریزہ ہو گیا اور جدے تجلا نال پہاڑ ریزہ ریزہ ہو گیا اور رحمان اس کلام دے بارے فرما رہے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون فرمایا اس قرآن نو اگر اسی پہاڑاں تے نازل فرما دیں دے یہ تے بندہ ہے نا جنہوں پرواہ ہی کوئی نہیں اسی سمجھے بھی قرآن دا ادب یہ نہیں ہے کہ قرآن نو سینے نہ لاؤ اینو اکھاں تے لاؤ سر تے اٹھاؤ اینو کانڈ نہ کرو بس یہی قرآن دا ادب ہے اکھاں تے لاؤ پیار کرو اینو بوسے دیو اینو سینے نہ لاؤ لیکن بڑی معذرت نال ادب صرف اے نہیں قرآن دا ادب اے وے قرآن پڑھیا جائے قرآن سمجھیا جائے تے قرآن تے عمل کیتا جائے جے تیری میری زندگی اندر قرآن نافذ نہیں دعویٰ کہ مسلمان تیرا کاروبار مسلمان نہیں دعویٰ کہ مسلمان ساڈی حجامت مسلمان نہیں دعویٰ کہ مسلمان ساڈی تجارت مسلمان نہیں قرآن اندر زنا نہیں کرنا ذرا اپنے معاشرے چ نظر دے ماریے دعا فرماؤ اللہ اس لعنت کو لو ساڈے معاشرے نو پاک فرما دے قرآن دا پیغام انو سمجھن دی کوشش کریے آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ نے امت دی تربیت فرمائی ہے پیارے ہو ذرا قرآن نال محبت قرآن نال پیار اور اے قرآن نال محبت دا تے سارا نتیجہ قرآ حضرات آ رہے ہیں اور قرآن دا می پا رہے ہیں تے آج انشاءاللہ ساری رات قرآن دا می بسدا رہنا کہو انشاءاللہ قرآن دی برسات برستی رہے گی نصیبہ والے پاکاں والے اپنے دامن دے اندر انہاں رحمتاں نو سمیٹ کے لا جان گے اسی انہاں خوش نصیبہ جو شامل دعا کریا کرو انہاں خوش نصیبہ چ اللہ شامل فرما دے جنہ دے بارے آمینہ دے لال نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ
علمہ تواڈے چو بہترین بندہ اے نہیں نبی علیہ السلام نے فرمایا تواڈے چو بہترین بندہ ہوے جدی کوٹھی بہترین ہے بہترین بندہ ہوے جدی تجارت بہترین ہے بہترین بندہ ہوے جدا لباس بہترین ہے نہیں آپ فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ تواڈے تو بہترین بندہ ہوے جیڑا قرآن سمجھدا بھی ہے تے اگے سمجھاندا بھی ہے قرآن دا علم حاصل کردا بھی ہے تے اگے لوگاں نو قرآن دا علم سکھلاندا بھی ہے۔ اور میں تے ایک بات گزارش کرنا چاہواں گا دنیا دے اندر بڑے علوم و فنون سمجھے جاندے نے جناب آکسفورڈ یونیورسٹی جو پڑھ کے آیا اعلیٰ ڈگری لے کے آیا اللہ دی قسم جے لوگو اس کائنات دے اندر کوئی جناب آکسفورڈ یونیورسٹی دی ڈگری نو سب نالو اعلیٰ ڈگری تصور کردا میں نہ کائنات اندر قرآن دے حافظ دے قرآن دے قاری دی ڈگری ساریاں ڈگریاں وچوں اعلیٰ ہے سب تو اعلیٰ ڈگری قرآن دی ڈگری ہے سب تو اعلیٰ ڈگری نبی علیہ السلام آپ دے فرمان آپ دی حدیث تے آپ دی سنت دی ڈگری ہے کہ مسلمان بن گیا سانو نبی دی سنت دا پتہ نہیں یار قاضی ساڈی تواڈی مسلمانی ہے اس واسطے خوش نصیب بندہ ہوے جڑا قرآن پڑھدا بھی ہے قرآن اگے پڑھا اور پھر قرآن دا تسی اندازہ فرمائے دی عظمت دا قرآن پاک دی رفعت دا تے برکت دا اندازہ فرماؤ۔ میں بات اپنی اختتام دی طرف لے جاواں جنیاں دنیا دیا ڈگریاں نے اے فائدہ مند نے دنیا دے اندر تنخواہ بڑی ہے پیسہ بڑا ہے واقعی بڑا پیسہ ہے ایک پاسے او جنہ کو دنیا دیا ڈگریاں بڑا پیسہ تنخواہ کنی ہے 2.5 لاکھ تنخواہ کنی ہے 3 لاکھ اور جناب پھر بھی آئے دن ہڑتال اج بھی ہڑتال ڈاکٹراں دی اج بھی ہڑتال ماسٹراں دی اج بھی ہڑتال سرکاری ملازمہ دی کیوں جی اسی تنخواہ ودھانا چاہنے ہیں کدی مولویاں بھی ہڑتال کی تھی اج دے بعد ساڈی ہڑتال جی اسا جمعہ نہیں پڑھانا کدی مولوی تے فرق کنا ہے انہوں نے پوچھو تنخواہ کنی ہے جی 2 لاکھ بچے کنے جے بچے 2 ہی اچھے تے مولوی صاحب کو آگے پوچھو مولوی جی تنخواہ کنی ہے انہوں نے کہا 20,000 تے وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے تنخواہ کنی ہے 20,000 بچے کنے نے 28 مینوں پچھلے دنوں ساڈے بزرگ ملے اللہ انہوں نے سلامت رکھے انہوں نے بچیاں نے بھی سلامت رکھے وہ مینوں کہنے لگے تانوں پتہ ہے میرے بچے کنے نے میں نہیں کہنے لگا الحمدللہ 30 پتر نے میرے کنے 3 بیٹے نے میرے تے 8 بیٹیاں نے کنے ہو گئے 38 تے تنخواہ کنی ہے 20 تے پوچھ لو کیسی گزر رہی ہے آندہ الحمدللہ تنخواہ تھوڑی ہے الحمدللہ اللہ دا شکر ہے اور اے دے اندر قاری صاحب دا مولانا صاحب دا حضرت صاحب دا شیخ صاحب دا کوئی کمال نہیں یہ سارا کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے قرآن دی برکت ہے نبی علیہ السلام دی سنت آپ دی فرمان دی برکت ہے آئیے خود قرآن نال دل لگائیے اپنے بچیاں نو قرآن دے قاری تے قرآن دے حافظ بنائیے اپنا مستقبل
اور ایسا چھڑ کے جائیے مر سارے ہی جانا ہے، سدا کسی دنیا تے بہ نہیں رہنا. ایسی اولاد چھڑ کے جائیے مرن دے بعد کدی تے ہاتھ چوکے آکھن ربنا اغفر لی ولوالدیا، سانو بھی معاف کر دے اللہ، ساڈے ماپیاں نو بھی معاف فرما دے. صرف مال تے صرف دولتاں تے صرف پیسہ اگر چھڑ کے جانا ہے تے جنہ واسطے حلال حرام دی تمیز نہیں کرتے انہاں پتہ نہیں کدی کو چار حرف تیرے میرے واسطے زبان تو اللہ دے سامنے کہنے بھی نہیں کہ نہیں. اس واسطے آئیے آپ خود قرآن دی تلاوت کرو، اپنے بچیاں نو قرآن والے پاسے لگاؤ، انشاءاللہ دنیا اندر بھی عزت قرآن و سنت نہ ملے گی، کل حشر اندر اللہ دے دربار اندر عزت قرآن و سنت نہ ملے گی. اللہ سانو قرآن مصطفیٰ علیہ السلام دے فرمان نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ.